کہ جدو تسی درود پڑھ دیو نماز دے وچ تے گنبد خضرا سامنے ہونا چاہیے. خیال تصورات گنبد خضرا دے وچ ہونے چاہیے. جدو محمد مصطفیٰ تے محمد دی آل تے درود پڑھ دیو نا ادو انجی معلوم کیتا کرو کہ گنبد خضرا سامنے نظر آ رہا. اسی ویندے پہ تے اندے تو بغیر نمازاں کوئی نہیں دے عزیزان میں. اس خیال تو منے نمازاں کوئی نہیں. مڑ جے اے نمازاں ہومن تے پھر مڑ بابے بلے شاہ دی گل ہے نا. بابے بلے شاہ سرکار ارشاد فرمایا لو بھی پیتی جاندی ہو تے حج بھی کیتی جاندی ہو. کھو کے مال یتیماں دا پاج مسیتی جاندے ہو. کھو کے مال یتیماں دا پاج مسیتی جاندے ہو تے نفس تے چھری تسی پھیر دے نہیں ڈمبے کیتی جاندے ہو. تے فرض کدی نبھایا نہیں نفلہ نیتی جاندے ہو. دسو سارے بلے نویں کی کچھ کیتی جاندے ہو. نماز پڑھو تے خیال اپنے رب دی بارگاہ وچ ہوے. خیال محمد مصطفیٰ دی بارگاہ دے وچ ہوے. دعا ہے میں جڑیاں گلاں کیتیاں